پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر کی تاریخ خون دے نارنگی ہوئی ہے۔ 20 مارچ 2000 کو مقبوضہ جموں کشمیر کے چھٹی سنگھپورہ دے گراں وچ بھارتی فوجیاں سن 36 سکھاں کو بے دردی دے نال قتل کیتا سا۔ ان سکھاں کو اس واسطے قتل کیتا گیا سا کہ مقبوضہ جموں کشمیر کے اندر سکھاں اور مسلمانوں کو آپس وچ لڑایا جلائے۔ 5 سال گزرن دے بعد بھی چھٹی سنگھپورہ قتل عام دے متاثرین کو انصاف نہیں مل سکیا۔ امریکی صدر بل کلنٹن دے دورے دے موقع تے مارچ 2000 وچ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں 36 سکھاں دا قتل عام ایک ڈونگی سازش سی۔ چھٹی سنگھپورہ وچ 36 سکھاں دا بے دردی دے نال قتل پاکستان کو دہشت گردی دی سرپرستی کرنے نہ جوڑنا اور بھارت تا مقبوضہ جموں کشمیر دی تحریک آزادی کشمیر کو بدنام کرنے دے واسطے جھوٹا بے بنیاد آپریشن اسا۔ چھٹی سنگھپورہ قتل عام کشمیریوں دی جدوجہد آزادی کو بھی داغدار کرنے دے واسطے ایک منصوبہ بند سازش سی۔ چھٹی سنگھپورہ وچ سکھاں دا قتل عام کشمیریوں دی حق خود ارادیت دی جدوجہد کو دہشت گردی دے نال جوڑنے دے واسطے کیتا گیا سا۔ اس قتل عام وچ کشمیریوں دے درمیان مذہبی تقسیم کو ہوا دینے، مسلمانوں اور سکھاں کو آپس وچ لڑانے دے واسطے ایک ناپاک کوشش سی۔ کشمیریوں دی تحریک آزادی اور پاکستان کو بدنام کرنے دے واسطے 36 سالاں دے دوران اس طرح دے کئی سارے واقعات ہوئے ہیں۔ سادہ لباس وچ ملبوس بھارتی فوجیاں دے ذریعے چھٹی سنگھپورہ جیسے کئی قتل عام بھارتی جمہوریت تے متھے دے اوتے بدنما داغ ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 36 سالاں وچ بھارتی فوجیاں دے ہاتھوں بے شمار وحشانہ قتل عام کشمیر دی تحریک آزادی کشمیر کو دبانے دے واسطے بھارت سن کیتا ہے اور مختلف طریقوں دے لوگوں کو آپس میں ٹکرانے اور ظلم و ستم دا نشانہ بنانے دے واسطے بھارتی خفیہ ایجنسیاں اس طرح دی کاروائیاں کر دیا ہیں۔ عالمی برادری کو چاہیے کہ مقبوضہ جموں کشمیر کے اندر اس قتل عام کو روکنے دے واسطے اپنا کردار ادا کرے۔